اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم. رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، تبع تابعین کرام، ائمہ دین، بزرگان دین، سلف صالحین، فقہاء دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین. احباب ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال جامعہ محمد بن اسماعیل البخاری دی اندر خطبہ جمعۃ المبارکہ تسی بڑی کثرت اور بڑی محبت دے نال اور خوشی دی بات ہے کہ اول وقت تے تشریف لے آئے ہو. لیکن جدوں میں خطبہ جمعہ لئی مسجد دے اندر آیا اور میں نفل ادا کر رہا سا، تھوڑا تھوڑا شور میں مسجد اندر محسوس کیتا ہے. میرے بیٹوں اور بزرگوں، مسجد دے اندر بیٹھنا ویسے ہی بہت بڑی سعادت ہے، اور بالخصوص جڑا خطبہ جمعۃ المبارکہ لی آندا ہے اور امام دے ممبر تے آن تو پہلے دے جڑے تھوڑے جے چند منٹ مل جاندے نے نا، یہ سراسر قبولیت ہے، سراسر اللہ دی رحمت ہے. اور یہ جڑے چند منٹ نے سونے اور چاندی نالوں بھی زیادہ قیمتی نے. استغفار کریا کرو سر سٹ کے. ادھر میرے ال ویکھو بیٹا، مڑ کے نہیں دیکھنا، توجہ میرے وال رکھو.
استغفار کریا کرو یا دھیمی آواز نال تلاوت کریا کرو یا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر دعاواں کردے رہیا کرو. باہر صورت ایک کھبے سجے ویکھن دے منٹ نہیں. ساڑھے معاشرے دے اندر 70 تو 80% ایسے لوگ نے جڑے اول وقت جمعہ پڑھ دے ہی نہیں. تے جی اللہ پاک نے تو انہوں چنے ہیں نا، پھر کوشش کریا کرو کہ اس وقت نو بہت زیادہ اہمیت دینی. اگر یہ وقت تہجد نالوں زیادہ، بیٹے آواز ہوتے ٹھیک سے جتے پہلے سے چھیڑنا نہیں، اگر یہ وقت تہجد نالوں زیادہ قیمتی وقت نہیں تو او دے نالوں گھٹ وقت بھی نہیں. تو باہر صورت یہ بڑی ضروری اصلاح ہے. اس ٹائم اللہ کو اولاد منگو، رزق منگو، عزت منگو، صحت منگو، خیریت منگو. تو میں دعا اور بد دعا تو اج دے خطبے دا آغاز کرنا. دعا میں کرنا بڑی محبت نہ آمین کہنا. جدوں میں دعا کراں دا مطلب یہ نہیں کہ چند بچے چیخ کے بولن تے باقی خاموش رہن. درد دل نہ بڑی محبت نال آہستہ آمین کہنا ہے اور سارے کہنا ہے. بد دعا اندر بھی تسی شامل ہونا ہے. سب تو پہلی میری دعا ہے کہ اللہ پاک اسی بالکل نہتھے ہیں، ساڑا کوئی وس نہیں پیا چلدا، بڑا سوچیا ہے، کچھ نہیں سمجھ آ رہا. بیٹے پکھے بند رہن دیو اور بیٹھ جاؤ. کچھ نہیں سمجھ آ رہا کہ اسی فلسطینیاں واسطے کی کر سکنے ہیں، کیونکہ اصل دے اندر حکومتاں دے کرن دے کام نے. اسی تے زیادہ تو زیادہ احتجاج ریکارڈ کروا سکنے ہیں، درد دل ایک دائرے چ رہ کے بیان کر سکنے ہیں. تو باہر صورت ایک دعا کرو، اللہ پاک اسی جننے بھی ماڑے ہیں، جننے بھی بے بس ہیں، تیرے توحید پرست بندے ہیں، اللہ پاک اپنی رحمت دے نال ساڑھے فلسطینی مسلماناں نو غلبہ نصیب فرما. شاباش. اللہ پاک فرشتیاں دے نال اللہ انہاں دی نصرت فرما. الہ العالمین بدر دی طرح اللہ پاک فلسطینی مسلماناں دے حق اندر اپنی رحمت دے طاقتور فوجاں دا اللہ پاک نزول فرما. تے بد دعا ذرا تگڑی کر دیو. اللہ پاک جڑا موجودہ اسرائیل ملک ہے اور دے فوجی جو بمباری کر رہے نے، اللہ تبارک و تعالی جننے بھی گندے ہیں، جننے بھی ماڑے ہیں، تینوں وحدہ لا شریک ماننے ہیں. اللہ تینوں تیری عزت دا واسطہ، تینوں تیری جلالت دا واسطہ، اللہ تینوں تیری کبریائی دا واسطہ. اللہ ساڑیاں کمزوریاں نو یک طرفہ صرف نظر کر کے ساڑی بد دعا نو قبول کر لے. اللہ پاک اسرائیلی فوجیاں دا ستیہ ناس فرما دے. اللہ پاک انہاں تے کوڑ مسلط فرما دے. جنہ ہتھاں دے نالے ساڑے بچیاں تے ساڑیاں بیٹیاں تے، او مسلمانوں اے ساڑے بچے نے، ساڑیاں بیٹیاں نے، انہاں تے بمباری کر دے نے. اللہ تبارک و تعالیٰ انہاں دے ہاتھ نو شل فرما دے. اور الہ العالمین ساڑے مسلمان حکمراناں نو کچھ زیادہ نہیں تے کچھ اللہ غیرت نصیب فرما دے. اور اللہ پاک اس مرکز اور اس جامعہ نو قیامت تک آباد فرما. اللہ اتھو علماء محدثین پیدا فرما. اللہ سانو بیت اللہ دے جمعے نصیب فرما، مسجد نبی دے جمعے نصیب فرما. اللہ جڑے مقروض نے قرضی ادا فرما. اللہ پاک جنہ کو بیٹے نہیں نیک بیٹے عطا فرما. تے مالکہ خاتمہ ایمان تے اخلاص تے کر کے سانو کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما. بیٹا بیس بند کر ذرا. حضرات ذی وقار، حالات تساں احباب دے سامنے نے. میں حالات حاضرہ دے مطابق چند ضروری باتاں توڑے پیش خدمت کرنی چاہنا. فکری باتاں نے، منہجی باتاں نے، اور میں سمجھنا ان حالات اندر اگر میں خطبہ جمعہ المبارکہ اندر اوہی روایتی رنگ روپ توڑے سامنے رکھا نا جو ساڑھے اسٹیجاں تے آگے ہے، اقسم برب العالمین میں اپنے آپنو مجرم سمجھنا. ہو سکتا ہے توڑے مزاج دے مطابق کوئی ایڈا لچھے دار خطبہ نہ ہوئے، لیکن اے چیزاں، اے باتاں
ये वक्त की बहुत बड़ी ज़रूरत है। एक बारी दुआ करो कि जो मैं बयान करा अल्लाह मैनू बयान करन दी और सानू सारियां नू सुन सुना के उन्हां ते गौर करके अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। इस टाइम इंटरनेशनल लेवल तो लैके एक मस्जिद तक और एक मदरसे तक, एक महल्ले तक बहुत ज़्यादा बिगाड़ है और मुसलमाना की हालत इस टाइम बहुत काबिले रहम है। बेटे तवज्जो, बहुत काबिले रहम। शायद कुछ चीज़ां तो मीडिया ते आ रही ने, कुछ मीडिया ते नहीं आ रही। और मेरे भाइयों, रोजाना फलस्तीन अंदर सैकड़ों लोग शहीद हो रहे हैं। 2 दिन पहले एक हॉस्पिटल अंदर तकरीबन 500 तो जायद मर्दो खवातीन बच्चियां ने पनाह लई सी। इसराइली फौजियां ने बमबारी करके एक रात के अंदर कम अज कम 1000 के करीब मुसलमान मर्दो खवातीन ते बच्चियां नू शहीद कर दिता। अच्छा, फिर झगड़ा ही झगड़ा है, झगड़ा ही झगड़ा है, लड़ाइयां ही लड़ाइयां ने, फड़ लो ही फड़ लो। तो यह जिन्ने यहूदी ने ना पूरी दुनिया ते मैक्सीमम गूगल करके तुसी देख लेना, पूरी दुनिया के यहूदियों की तादाद ज्यादा तो ज्यादा 2 करोड़ है। और इसराइल जो कुछ कर रहा है वो जी यहूदियों की तादाद है तकरीबन 60 तो 80 लख के दरम्यान होएगी। और माशाअल्लाह तबारक अल्लाह मुसलमानों की तादाद पूरी दुनिया ते तकरीबन 2 अरब के करीब है। यार तर्जा भी सुनो, शेर भी सुनो, पर बच्चियों किसी नतीजे ते भी पहुंचो, कोई साड़ी ताड़ी भी जिम्मेदारी। यानी सिर्फ 2 करोड़ यहूदी 2 अरब मुसलमानों नू देख लो उन्होंने किवें जकड़िया और उन्हां दियां खवातीन, उन्हां दे बच्चे, उन्हां दे बूढ़े किवें गाजर मूली दी तरह वड रहे ने, कट रहे ने और किवें दिन रात लहू लुहान कर रहे हैं। फिर हर मुल्क की तुसी दाखिली सूरत हाल वेख लो, इख्तलाफ ही इख्तलाफ, झगड़ा ही झगड़ा। आखिर दी रीजन की है? कोई दा हल भी है? इस तरह क्यों है? तो मेरे प्यारे भाइयों, ये अंदर ते कोई दूसरी राय नहीं कि यहूदी शुरू तो ही बड़े साजिशी ने, शुरू तो ही बड़े खतरनाक ने। इन्होंने असल च खराबी पता की कीती है? सानू मुसलमानों नू टोलियां अंदर तकसीम करके रख दिता है। साड़ी इस्लामी अखुवत, इस्लामी भाईचारा इन्होंने खत्म करने अंदर कोई कमी नहीं छड़ी। मुसलमान नू मुसलमान दा वैरी बनाता है, मुसलमान नू मुसलमान दा मुखालफ कर देता है, मुसलमान मुसलमान नू कतल करदा है, मुसलमान मुसलमान नू कैद करदा है, मोमन मोमन ते हाथ चुकदा है, फायर करदा है, सब कुछ करदा है। तो इस वक्त मैं समझना हाँ तुहाडी सब नालों बड़ी और सब नालों पहली जिम्मेदारी है वे कि मेरे प्यारे भाइयों, जिहड़ी है ना इस्लामी अखुवत, इस्लामी भाईचारा, इनू तरो ताज़ा करो। महाजर और अंसार की तरह एक दूसरे के वफादार बनो, एक दूसरे के हुबदार बनो। बेटा इधर देख, कुशादा दिल बनो, अपने दियां बेड़ियां च वट्टे ना पाओ। जिथे कोई थोड़ा जिहा दीन का काम हुंदा है, मुखालफां ते जो चन चाढ़ना है चाढ़ना है, माइंड ना करियो, अपने भी कोई कसर नहीं छड्डदे। तो मेरे प्यारे भाइयों, कुशादा दिल बनो अपने मुसलमान भाइयों के बारे। इस्लामी अखुवत, इस्लामी भाईचारा, ये अल्लाह की बहुत बड़ी नेमत है। इसकी अजमत और इसका एहसास अपने दिल च पैदा करो। अब फिरौन ने की कीता सी? इन्ना फिरऔन अला फिल अर्द वजअल अहलहा शिया। फिरौन जिहड़ी सुपर ताकत बनिया सी ना, कुरान खोल के वेख लो, अल्लाह ने एक कैद दे टुकड़े च दस दिता है। इहदी चाल ही ये सी कि इन्हें बनी इसराइल नूं टोलियां च तकसीम कर दिता सी। वो आपस ही लड़ लड़ के मरदे सन। और हुण वेख लो इन्होंने कैसा सिस्टम साडे इत्थे बना दिता है। तुसीं अपनी मर्जी ना कोई MPA नहीं कामयाब करा सकते। तुसी अपनी मर्जी दे नाल जमजम दे पानी नाल धुलिया बंदा होवे ना, तहज्जुद गुजार होवे, अपनी मर्जी नाल तुसी MNA नहीं उन्होंने कामयाब करा सकते। ऐसे खतरनाक सिस्टम अंदर तुहानू यहूदियां ने मुआशी तौर ते और सियासी तौर ते जकड़ के रख दिता है। तो मेरे प्यारे भाइयों,
آپس دے اندر محبت پیدا کرو، الفت پیدا کرو، ایک دوسرے دے خیر خواہ بنو، ایک دوسرے دے قدردان بنو۔ اور بالکل یہودیاں والیاں بیماریاں ساڈے چ آ گئیاں، بأسہم بینہم شدید تحسبہم جمیعا وقلوبہم شتیٰ ذالک بانہم قوم لا یعقلون۔ یہ تے یہودی سن جڑے آپس چ جنگاں کر کر کے لڑدے سن اور بظاہر ایک نظر آندے سن، ٹھڈاں دے اندر کوڑ سی۔ یہ ساریاں چیزاں مسلماناں اندر آ گئیاں۔ مومن دے بارے، مسلمان دے بارے اپنے دل اندر نفرت رکھنا، بغض رکھنا، بیٹا ادھر دیکھ، اے بیوقوفی دی علامت ہے، اے بیوقوفی پیا کرنا ہے۔ جی اپنے تے فیس بک تے آ کے کیچڑ اچھالنا ہے نا، یوٹیوب تے آ کے جی اپنے تے کیچڑ اچھالنا ہے نا، جی تیری زبان اپنے مدارس دے خلاف بول دی ہے نا، تیرے جیا وڈا بیوقوف جانور کوئی نہیں۔ سٹاپ، رک جا۔ اہل توحید، اہل سنہ دے بارے کوئی کمی نہیں ہوئے، تینوں اچھالن دا حکم نہیں۔ اے تے یہودیاں چال کھیڑی ہے۔ سیاسی طور تے بھی سانو ٹولیاں اندر تقسیم کر دیتا، مذہبی طور تے بھی اتنی شدت ساڈے دلاں وچ پیدا ہو گئی کہ اہل حق دیاں جماعتاں اندر کئی تنظیماں اور آپس دی اندر اتنا بغض، اتنا نفرت والا معاملہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی، روایت غالباً بخاری اندر، وَلَكِنْ فِي التَّحْرِيشِ بَيْنَهُمْ۔ آپ نے فرمایا سی مینوں یہی ڈر ہے کہ شیطان ادھروں دال آئے گا، ایک دوجے دے بارے تواڈے دل نہیں صاف رہن دے گا۔ یار بندہ مومن بھی ہوئے تے اینا بھریا پیتا ہوئے، غصہ نہ کریو، میرا ایک جملہ سن کے جی عمل کر لئیے نا تے کوئی زندگی جو سکون آ جاندہ ہے۔ یار جی کسے مومن پائی نا، نمازی پائی نا، تھوڑا جا اختلاف ہو گیا ہے، رستہ بدل لے، خاموش ہو جائے، اراز کر، انہوں آخری ساہ تک ذلیل کرنے جہاد سمجھ کے ایک آدھی مسلمانی ہے۔ جماعتی نے جماعتی نو اگے لایا ہے، دیندار نے دیندار نو اگے لایا ہے۔ ماڑا جا اختلاف ہویا، کوئی حیا نہیں کہ 20 سال ایک برتن چ بہ کے کھادا ہے، 25 سال دی رفاقت ہے، 10 سال دی رفاقت ہے۔ اوہ لوگوں حالات دا سب تو بڑا تقاضا ہے وے اپنے اندر کشادہ دلی پیدا کرو، اپنے مسلمان بھائیاں دے بارے، اپنے ہم مسلک دے بارے، جماعتیاں دے بارے، اہل مدارس دے بارے۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اس وقت نو یاد کرو جدو تسی آپس دے اندر لڑ لڑ کے مردے سے تو اللہ پاک نے بیٹا آواز ہلکی کر تواڈے دلاں دے اندر محبت نو پیدا فرمایا، تواڈے دلاں دے اندر الفت نو پیدا فرمایا۔ فاصبحتم بنعمته اخوانا، اللہ پاک دی نعمت تے رحمت دے نال تسی آپس دے اندر بھائی بھائی بن گئے۔ اور میرے ویریو رزق بھی نعمت ہے، اولاد بھی نعمت ہے، اور میرے ویریو جاہو جلال بھی نعمت ہے، لیکن مومن بھائیاں دے بارے اپنے دل اندر محبت اسلامی اخوت رکھنا رب دی سب تو بڑی نعمت ہے۔ میں دعا کرنا آمین کہنا، اللہ اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما۔ اچھا اے جڑا دشمن ہے نا 2 کروڑ تعداد اندر اے بار بے کے وار کردہ ہے، مسلمانہ تے بار بے کے وار کردہ ہے۔ جڑا کام انہیں عملی طور تے خود کرنے نا وہ مسلمانہ کلو کروا رہے ہیں۔ فرمایا وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ۔ اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت کرو، وَلَا تَنَازَعُوا لڑائیاں نہ پایا کرو، جھگڑے نہ پایا کرو۔ فرمایا آپس دے اندر لڑائیاں جھگڑے نہ کریا کرو، فَتَفْشَلُوا ناکام ہو جاؤ گے، بزدل ہو جاؤ گے، برباد ہو جاؤ گے، وَتَذْهَبَ رِيحُكُمْ تہاڈی ہوا اکھڑ جائے گی، تہاڈا روب ختم ہو جائے گا۔ وَاصْبِرُوا اگر کوئی وعدہ گھاٹا ہو جائے تے صبر کر لیا کرو، چپ رہ لیا کرو، ادھر دیکھو رستہ بدل لیا کرو۔ فرمایا صبر کر لیا کرو، کیوں؟ ان اللہ مع الصابرین۔
صبر کرنے والیاں نال اللہ دی مدد ہے۔ بیٹا کوئی مدرسے دے نال اختلاف ہو جائے، مسجد دے نال اختلاف ہو جائے، مولوی دے نال اختلاف ہو جائے، چھوٹے بڑے نال واندا کاٹا ہو جائے، وَاصْبِرُوا زبان نو روک کے رکھیا کر۔ او یا جڑی تومتاں والی توپ چلانا ہے اس توپ نو ذرا روک کے رکھیا کر۔ ان اللہ مع الصابرین، جڑا بندہ غصہ پی جائے، جڑا بندہ اسلامی اخوت بھائی چارے دا حیا کردا ہے، اللہ فرماندے نے میں انہاں دی مدد کرنا۔ آئیے لوگوں میں اختصار دے نال جڑا پیغام دینا چاہنا، وقت دی سب نالوں بڑی ضرورت ہے، صرف میں ایک لفظ تے رک کے چند گزارشات کرنیاں چاہنا۔ فرمایا انما المؤمنون اخوہ، اے جڑا لفظ ہے نا اخوہ، یہ ذرا تسی میں ایک دفعہ پڑھ کے سنانا ہے۔ انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ فرمایا انما المؤمنون، انج نہیں، انما المؤمنون، انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ ایمان والے ہی آپس اندر بھائی بھائی نے، علماء کو پوچھ لو انما کلمہ حسر ہے، او ایمان والے ہی بھائی بھائی نے، ایمان والے ہی ایک دوسرے دے خیر خواہ نے، ایمان والے ہی ایک دوسرے دی عزت دے راکھے نے، ایمان والے ہی ایک دوسرے دیاں خوشیاں دے پائی وال نے۔ فاصلحوا بین اخویکم، دو گروپاں دے درمیان اختلاف ہو جائے، دو بھراواں دے درمیان اختلاف ہو جائے، دو تنظیماں دے درمیان اختلاف ہو جائے، تماشا نہ ویکھیا کرو، فیس بک تے آ کے بدمزگی نہ پیدا کریا کرو۔ فاصلحوا بین اخویکم، دو تنظیماں گروپاں تے بھراواں دے درمیان صلح کرا دیا کرو۔ واتقوا اللہ، منافقت نہ کریا کرو، تیلی نہ لایا کرو، فتنہ نہ بپا کریا کرو، اللہ دے کولو ڈر جاؤ۔ لعلکم ترحمون، اللہ فرماندے نے میں رحمتاں دے سارے دروازے کھول دے۔ اچھا توڑے جو کوئی بندہ اگر چاہتا نا شیخ صاحب میں چاہنا میرے لئے رحمتاں دے سارے دروازے کھول جان، بیٹا توجہ رکھ، اللہ میرے لئے رحمتاں دے سارے دروازے کھول دوے۔ آج کوئی شاندار جیا عمل پیدا بیان فرما دیو، اے امت دا درد پیدا کر، امت دی محبت پیدا کر، امت دا پیار پیدا کر، اسلامی اخوت پیدا کر، اسلامی رواداری پیدا کر، اسلامی بھائی چارہ پیدا کر، اپنے نمازی بھائی نو اپنے سکے پرانا لو زیادہ عزیز سمجھیا کر، تے جے کتے وعدہ گھاٹا ہو جائے تماشا نہ ویکھیا کر، تیلی نہ لایا کر، خفیہ شرارتہ نہ کریا کر، بلکہ انہاں دے درمیان سلو دی کوشش کریا کر۔ فرمایا جڑا بندہ اپنے دوسرے مومن نو اپنا بھائی سمجھ دے تے کتے وعدہ گھاٹا ہو جائے تے صلح دی کوشش کر دے، فرمایا متقی انسان بھی یہ وے، اور میں اللہ اس بندے لئی رحمتاں دے سارے دروازے ہی کھول دینا۔ اچھا گال سنے ہو میرے الویکھیو، تبصرے بڑے نے، للکاراں بڑیاں نے، پھڑاں بڑیاں نے، ترزاں بڑیاں نے، اللہ جان دا ڈر لگ دا ہے، بڑھے ہو گئے ہیں، وال چٹے آ گئے نے، ایک حدیث تے بھی عمل نظر نہیں آؤندا، ایک میں لمبی حدیث، چلو دو تین حدیثاں ملا کے پڑھنا، میں بھی اپنا آپ چیک کراں، تسی بھی غور کرو کیا ساٹھے اس حدیث تے عمل ہے۔ میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تحاسدو، ایک دوسرے نال حسد نہ کریا کرو، فرمایا ولا تناجشو، ایک دوجے نو دھوکھا نہ دیا کرو، فرمایا ولا تباغضو، ایک دوجے دے بارے ٹھڈ وچ کوڑ تے بغض نہ رکھیا کرو، ولا تدابرو، ایک دوسرے دے کنڈ پیچھے گلاں دی عزت دے خلاف نہ کریا کرو، ولا یبع بعضکم علی بیع بعض، فرمایا ایک سودے تے دوسرا سودا نہ کریا کرو۔ پنجاں گلاں تو نبی پاک نے منع کر کے آخر دے کی فرمایا ہے وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا، اللہ
اللہ دے بندے بن کے رہو تے آپس اندر بھائی بھائی بن کے رہو. فرمایا المسلم اخو المسلم, مسلمان مسلمان دا بھرا ہویا کردا ہے. لا یظلمہ, ظلم بھی نہیں مسلمان مسلمان تے کردا. ولا یخذلہ, مسلمان مسلمان نو کھجل بھی نہیں کردا, ذلیل بھی نہیں کردا, روڑدا بھی نہیں. ولا یحقرہ, جی اللہ کسے مسلمان نو شان دے دوے تے ایک مسلمان دوسرے مسلمان نو حقیر بھی نہیں جاندا. فرمایا بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم, کسے بھی مسلمان دے بدترین ہون واسطے زانی ہونا ضروری نہیں, ڈاکو ہونا ضروری نہیں, فرمایا شرابی ہونا ضروری نہیں. کسے بھی مسلمان واسطے حقیر ہون لئی اتنا ہی جرم کافی ہے. اپنے دوسرے مومن دی حقارت کردا ہے, اپنے دوسرے مسلمان نو ذلیل کردا ہے. فرمایا مسلمان مسلمان دا بھائی ہے, او دی عزت دا بھی رکھ ہے, او دے مال دا بھی رکھ ہے, او دے خون دا بھی رکھ ہے. کسے مومن لئی حلال نہیں کسے مومن دا خون بہائے, کسے مومن لئی حلال نہیں کسے مومن تے مسلمان دا مال لٹے, کنڈ پچھے کسے دی عزت حملہ کرے. تائیں فرمایا انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون. اچھا یہ جڑا فلسطین دا معاملہ ہے نا بیٹے, بنیادی طور تے ایک بات سمجھو, اے تے چاہیے دا نا مسلمان حکمرانہ نو اگے ودن. جدو امریکہ تو لے کے یوکے تک پورا یورپ انڈیا اے اسرائیل دے نال کھڑا ہے, ساڑھے مسلمان حکمرانہ نو ہی چاہیے دا صرف سیاسی بیان دی حد تک نہیں, عملی طور تے میدان دی اندر اترن. لیکن میرا تو اڈا کردار سب تو پہلا ہے وے کہ اسی اپنے اندر اسلامی اخوت پیدا کریے, اور ایک درد پیدا کریے. امت نو تڑپ دیاں دیکھ کے اگر میرا دل نہیں تڑپدا تو میں نو اپنے امام دی فکر کرنی چاہی دیئے. اچھا جڑی تواڈی ذمہ داری ہے نا او میں دسنی چاہنا. نبی پاک نے فرمایا لا تحاسدو, مل کے بولو آپس اندر حسد کرنا. اسی حسد کر دے بھائی جان, زندگیاں گزر جاندیاں نے, انسان اپنے آپ نو حسد تو پاک کرے, زندگیاں گزر دیاں نے, اس شر تو بندہ نہیں بچدا. فرمایا ولا تناجشو, ایک دوسرے نو دھوکا نہ دیو. بڑے تو بڑے فراڈ اندر ملوث مسلمان, بڑے تو بڑے دھوکے اندر ملوث مسلمان. اچھا انہاں تو نفرت بھی کرنا ہے, تے سب نالوں زیادہ اعتماد انہاں دے برینڈ تے بھی کرنا ہے, انہاں دیاں کمپنیاں تے بھی کرنا ہے. اپنے کسے برینڈ تے بھی تینوں یقین نہیں, کمپنی تے بھی یقین نہیں, اے جے دھوکا تے فراڈ. فرمایا ولا تباغضوا, دل دی اندر بغض نہ پالو. مائنڈ نہ کریو آجی صاحب نے, نمازی صاحب نے, دیندار صاحب نے رب رب کر دیا, بڑھے ہو گئے نے, لیکن دل دا بغض نہیں کیا اللہ ماشاءاللہ. فرمایا ولا تدابروا, کسے دی کنڈ پچھے کسے دی عزت دی خلاف گل نہ کرو. ساڑھے مولوی دی معافی نہیں, قاری صاحب دی معافی نہیں, رشتہ داراں دی معافی نہیں, اپنے دی معافی نہیں. کونو عباد اللہ اخوانا, اللہ دے بندے بن کے جیو, پائی پائی بن کے رہو. مسلمان مسلمان تے ظلم نہیں کردا, مسلمان مسلمان نو ذلیل نہیں کردا. فیس بک تے کی ہو رہا ہے, انہوں ماڑی جی تکلیف ہوندی اپنے جماعتی ساتھی دے کولو, مدرسے دے ساتھی دے کولو, تنظیم دے ساتھی دے کولو. یہ فیس بک نہیں رہ گئی, میں تے کہنا شیطان بک بن گئی ہے, فساد بک بن گئی ہے. مومن مومن نو ذلیل نہیں کردا, مسلمان مسلمان نو ذلیل نہیں کردا. اے فیس بک بھی اللہ دی نعمت ہے, یوٹیوب بھی اللہ دی نعمت ہے, گوگل بھی اللہ دی نعمت ہے, میں کہنا انٹرنیٹ بھی اللہ دی نعمت ہے. انہوں اللہ دی توحید واسطے استعمال کرو, رسول اللہ دی سنت واسطے اسلام بھی استعمال کرو, اور یہ دیتے اپنی اسلامی اخوت اور بھائی چارے دا اظہار کرو. لیکن ویکھ لو مال بھی محفوظ نہیں, عزت بھی محفوظ نہیں. ان دل خراش حالات دی اندر میں صرف توانو اہداف تے فکر دینا چاہنا. اور میرے بھائیو آپس اندر بھائی بن کے رہو, عزت دے بھائی وال بنو, خوشیاں دے بھائی وال بنو. ایک چھوٹی جی مثال میں تواڈے سامنے ذکر کرنا. فرمایا انما المؤمنون
इंज नहीं, इन्नमल मुमिनूना इख्वा फ़अस्लिहू बैना अख़वैकुम वत्तक़ुल्लाह लअल्लकुम तुरहमून। ईमान वाले आपस अंदर भाई भाई ने हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु जिन्हां ने 9 साल नबी अलैहिस्सलाम दी खिदमत फरमाई है। हज़रत अनस फरमाते ने एक दफ़ा मैं नबी अलैहिस्सलाम दे कोल बैठा, इन्नल मुहाजिरीना मुहाजिर सहाबा नबी अलैहिस्सलाम दे कोल आए, आके कहने लगे ज़हबतिल अंसारु बिल अजरि कुल्लिही। आके मुहाजिर कहने लगे अल्लाह दे नबी असीं जिदों दा मक्का छड़ के मदीने आए हां, अंसारी सहाबा ने साडे नाल प्यार बड़ा कीता, मुहब्बत बड़ी कीती है, सानू खिलाया भी बड़ा है, पिलाया भी बड़ा है, इकराम भी बड़ा है, शान मुकाम भी बड़ा दिता है। इन्ना साडा ख्याल रखे अल्लाह दे नबी, सानू ते डर लगदा है किते अल्लाह साडा अजर भी इन्हां नू ना दे देवे, किते साडे जिक्र दा अजर भी ना लै जाण, साडीआं नमाज़ां दा अजर भी ना लै जाण, किते साडीआं तहज्जुदां दा अजर भी ना लै जाण। अल्लाह दे नबी इन्ना खिलाया, इन्ना पिलाया, इन्नी इन्हां दे सीने कुशादा ने साडे हक अंदर, सानू ते डर लगदा है ज़हबतिल अंसारो बिल अजरे कुल्लिही, किते सारे दा सारा अजर ना लै जान। जग्गां दे पीर अब्दे हबीब इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, काल अल्लाह, आपने फरमाया इस तरह नहीं होएगा, तुसी दो काम करते रहा जे, एक ते अपने अंसार लई दुआ करते रहा जे, दूसरा उन्हां दे हक अंदर कलमा खैर कहंदे रहा जे। अल्लाह तुहानू भी अजर अता फरमाएगा ते अल्लाह उन्हां नू भी अजर अता फरमाएगा। अपने उस्ताद लई दुआ करया कर, अपने उस्ताद दे हक च कलमा खैर किया कर, ओए अपने मोहसिन वास्ते दुआ करया कर, कलमा खैर किया कर। जिस भांडे च खाने, हुण अगला लफज मिंबर ते बोल दिया, मैनू शर्म आंदी है, जिस भांडे च खाने थोड़ा जिहा इख्तलाफ हो जाए तो देख तेरी जुबान किवें चलदी है। सहाबा इकराम दी इस्लामी अखुवत देखो, मुहाजिरीन दा अंदेशा देखो, इन्नी मुहब्बत कीती है अंसार ने। कहने लगे सानू डर लगदा है किते रब साडियां नेकियां भी इन्हां नू ना देवे। आपस अंदर फुल्लां दी बहार बन गए, आपस अंदर फुल्लां दी बहार बन गए, काफरां लई नंगी तलवार बन गए, दुश्मन भी वेख के हैरान हो गए, जेड़े जेड़े आका दे गुलाम हो गए, जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए। इन्नमल मुमिनूना, सबक याद करो, इन्नमल मुमिनूना। ये तालीमन मैं तुहानू पढ़ा रहा बेटा, वक्त दा सब तो बड़ा सबक है जे। इन्नमल मुमिनूना इख्वा फ़अस्लिहू बैना अख़वैकुम वत्तक़ुल्लाह लअल्लकुम तुरहमून। आपस अंदर भाई भाई बन के रवो, वादा घाटा हो जाए, और किसी की गुरबत का मजाक नहीं उड़ाईदा, किसी की बेबसी का मजाक नहीं उड़ाईदा। मैं मुस्लिम के एक वाकया वाली इशारा करके अगली गल करनी चाहना। एक सिहाबी ने दूसरे सिहाबी के कोलों कर्ज लेना, वक्ते मुकर्रा आ गया, वाकया मुख्तसर, जदों उन्होंने घर कर्ज लैन वास्ते जाते तो अंदर छुप जाते। एक दिन पता लग गया सिहाबी बाहर आ गए, अल्लाह अकबर कबीरा, ते सिहाबी जिन्हों ने कर्ज देना वो कर्ज लैन वाले सिहाबी नूं बोल के कहते ने, यार मैं छुपदा इसलिए सा, हालात बड़े माड़े सन, मैं नहीं सा चाहता तुहाडा सामना करा, तुसी अल्लाह दे रसूल दे सिहाबी हो, ते मेरे कोल कोई ऐसा वादा हो जाए जिहड़ा वादा मैं वफा नहीं कर सकदा। डरदा हया दी वजह तो जदों मैं तुहाडी आवाज़ सुनदा सा ते अंदर जाके छुप जांदा सा, मेरे हालात नहीं कि मैं तुहाडा कर्जा अदा करा। ऐ जे इन्नमल मुमिनूना, जिन्ना कर्ज लेना सिहाबी बोल के कहन लगे, अल्लाह अकबर कबीरा, मैं तेनू इन्ना परेशान किया, मेरी वजह तो तू छुप जाता रहा। मुआयदा उन्होंने कर्ज वाला कढ़िया, फाड़ के जमीन ते सुटिया, ते कहन लगे अज तो बाद मैं तेरे कोलों कर्ज नहीं लैन आवांगा, मैं अपना अजर अपने रब कोलों लवांगा। इन्नमल मुमिनूना इख्वा। यार अपने नूं ही खज्जल करदे हो पुत्र, आ अदालतां जिहड़ियां ने हिंदुआं नाल भरीआं ने,
ਇਹ ਤੁਹਾਡੀਆਂ ਅਦਾਲਤਾਂ ਸਿੱਖਾਂ ਨਾਲ ਭਰੀਆਂ ਨੇ, ਯਹੂਦੀਆਂ ਨਾਲ ਭਰੀਆਂ ਨੇ। ਭਰਾ ਭਰਾ ਦਾ ਕਾਤਲ, ਭਰਾ ਭਰਾ ਦਾ ਵੈਰੀ। ਉਹ ਪਹਿਲੀ ਤਾਂ ਗੱਲ ਹੈ ਖੁਲੇ ਤੋਂ ਪਨਾਹ ਮੰਗੋ, ਤਲਾਕ ਤੋਂ ਪਨਾਹ ਮੰਗੋ। ਅਗਰ ਕੋਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮਦਾਰਸ ਕਦ ਲਈ ਨੇ? اپنے شیوخ کو لا کے، مولانا قصوری کو لا کے، دیگر علماء کو لا کے دین کے مطابق اپنے فیصلے کراؤ۔ یار تو گادہ مسلمان ہیں، ایڈیاں جھوٹیاں زمنیاں پرنے، جج نو رشوت، تفتیشی نو رشوت، ایس ایچ او نو رشوت، وکیلہ نو رشوت، اے جے مسلمانی۔ فرمایا انما المؤمنون اخوان فاصلحوا بین اخویکم، ایک دوسرے دے درمیان صلح کرا دیا کرو، تڑپیا کرو کہ مسلمان نال ناراض کیوں ہوئے، مومن دے نال ناراض کیوں ہوئے۔ پاک فرم نے فرمایا میرے صحابہ الا اخبرکم بافضل من درجات الصدقۃ والصلاۃ والصوم، آقا فرماندے نے میرے صحابہ تانوں میں اج ایسا عمل نہ دساں، کن کھولیو، جیڑا درجے دے لحاظ نال روزے نالوں بھی اچا ہے، نماز نالوں بھی اچا ہے، تے جیڑا عمل صدقے نالوں بھی اچا ہے۔ فرمایا آپس دی اندر میل جول رکھنا، آپس دی اندر صلح صفائی رکھنا، آپس دی اندر بھائی چارہ قائم رکھنا، اے روزے نالوں، صدقے نالوں، نماز نالوں بھی زیادہ افضل ہے۔ یار میں ایک بیداری واسطے گل کرنی چاہنا، کنہ تڑپنا ہے ناموس ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خاطر، کنہ شان بیان کرنا ہے، کنہ دفاع کرنا ہے، تے میرے ایمان دا حصہ سیدنا صدیق دا دفاع کرنا تے انہاں دا شان مقام بیان کرنا۔ پر آج دے خطبہ جمعہ المبارک اندر میں طالب علم دا درد دل تے سمجھو کی فائدہ تینوں اس دفاع دا، جے تو ابو بکر جیسا کردار نہیں بنا سکیا، کی فائدہ تینوں اس دفاع دا جے حضرت ابو بکر جیسی اسلامی قوت پیدا نہیں کر سکیا۔ میں غالباً صحیح ہیں جو چھوٹے چھوٹے جو واقعات بیان کرنا، ایک مجلس دے اندر حضرت سلمان، حضرت صہیب دے حضرت بلال تشریف فرمانے، انہاں تین غرباء صحابہ نے ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کوئی بات گئی ہے، گلاں کیتیاں دے سیدنا ابو بکر تھوڑے جے جلال اندر آکے سختی چینہ نے جواب دیتا ہے۔ جواب اندر حضرت سلمان تے صہیب تے حضرت بلال ناراض ہو گئے۔ چلدی خبر نبی علیہ السلام دے کوڑ پہنچی ہے کہ حضرت ابو بکر صدیق دے جملے تو سیدنا بلال ناراض ہو گئے۔ تے رسول پاک نے کی فرمایا لَإِن كُنْتَ أَغْضَبْتَهُمْ فَقَدْ أَغْضَبْتَ رَبَّكَ، آپ نے فرمایا میرے ابو بکر جے زمین تے بلال نو ناراض کر لیا جے، انجی سمجھو عرش تے رب ذوالجلال نو ناراض کر لیا جے۔ دوڑے سیدنا ابو بکر گئے، اس شان ویکھو، مقام ویکھو، جس غلام نو آزاد کیتا ہے اونا کل جا کے کہنے لگے بلال جے میرے کڑو وعدہ کھاٹا ہویا تے مینوں اللہ دی رضا دی خاطر معاف کر دے۔ حضرت بلال فرماندے نے ابو بکر کیوں شرمندہ کر دے ہو، اللہ تواڈے لئی بخششاں دے سارے دروازے کھول دے۔ اے جے قرآن کہہ رہا انما المؤمنون اخوان فاصلحوا بین اخویکم، 20 سال بغض پال دے رکھنا، 20 سال گنڈا مار کے رکھنا، دسو پھر نماز اندر رونا کیویں آئے؟ کئی لوگ آندے نے شیخ صاحب تسی وظائف بڑے بیان کر دیو، اذکار بڑے بیان کر دیو، وظائف اندر لذت نہیں، اذکار اندر حلاوت نہیں، سجدے اندر وہ نٹ کے رب کے رونا نہیں۔ اور میرے بھائیو جدو دلاں اندر بغض ہوئے، سوچاں اندر انتقام ہوئے، پھر عبادت دی لذت ختم ہو جاندی ہے۔ آخر حد تک اپنے مسلمان بھائی نو معاف کرو، رشتہ دار نو معاف کرو، مومن نو معاف کرو، تے رب دا واسطہ دے کے کہنا کسے نو ذلیل نہ کرو، کسے دی عزت نیلام نہ کرو۔ سانو عیب چھپان دا حکم ہے۔ ایک اور واقعہ سنانا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سیدنا ابو بکر تے عمر دوواں دا شان بڑا، مقام بڑا،
हसदे वास्ते दोस्तानी अंदर प्यार मुहब्बत अंदर वादा घाटा हो जाता है। एक गल सैयदना अबू बकर ने आखी है, हज़रत उमर नाराज़ हो गया। जो सैयदना अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु पता लगा नाराज़ हो गया, दौड़े दौड़े पिछे गए। हज़रत उमर रज़ी अल्लाह तआला ने अपने घर च वड़ के अगलका बापा घर का दरवाज़ा बंद कर लिया। खैर हज़रत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु बेचैन अल्लाह के पैगंबर दे कोल टुर गए। थोड़ी देर तो बाद सैयदना उमर भी आ गए। खैर जिहड़ी गल मैं दसनी चाहना, नबी अलैहिस्सलाम सैयदना अबू बकर नाल बड़ा प्यार करते हैं। जदों वेखिया कि हज़रत उमर नाल मुआमला होया है, पैगंबर अलैहिस्सलाम जलाल अंदर आ गए हज़रत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु दी मुहब्बत दे नाल। ते मैं हदीस अंदर पढ़िया हज़रत अबू बकर सिद्दीक नबी पाक नूं कहण लगे, अल्लाह दे नबी उमर नूं कुछ ना आखिया जे, कमी उमर कोलों नहीं होई, कमी मेरे कोलों होई है। यार तू नबी है कि अपनी कमी नहीं मानदा? अल्लाह जानदा मैं कई लोगों ने वेखिया अपनियां इंज सफाइयां देंदे ने, इंज सफाइयां देंदे ने जिवें नबूवत दी सीट ते बैठा, इहदे कोलों कमी कुताई नहीं हो सकदी। इत्थे सैयदना सिद्दीक कह रहे ने अना कुंतु अज़लम औ कमा काल, अल्लाह दे नबी अलैहिस्सलाम जी मेरे उमर नूं कुछ ना कहा जे, वादा घाटा इन्हां कोलों नहीं होया। वादा घाटा इन्नमल मुमिनूना इंज नहीं, इन्नमल मुमिनूना। तेनू अकीदा तौहीद मुबारक होवे, अकीदा सुन्नत मुबारक होवे। और तुहाडी जिम्मेदारी ये वे इन हालात अंदर भाई भाई बन के रवो ते रिज़्क़े हलाल खाओ। क्यों नहीं बददुआवां कबूल हो रही? रिज़्क़े हलाल अंदर फर्क आ गया, अखुवत अंदर फर्क आ गया। क्यों नहीं साडियां दुआवां कबूल हो रही? वो भाईचारा नहीं रहा। असीं किसी दा तमाशा ला के खुश हुंदे आ, किसी नूं बेचैन करके खुश हुंदे आ। तुहाडी वजह तो किसी दे चेहरे दी मुस्कुराहट नहीं जानी चाहिए। अच्छा मैं ना तुहानूं आखिर ते हदीस दी रोशनी अंदर एक फार्मूला देना। हजारों हदीसां एक पासे ते आ हदीस एक पासे। इस हदीस ते अमल कर लो, इंशाअल्लाह अल्लाह पाक तुहानू इस्लामी अखुवत दा बादशाह बना देगा। जेड़ा बंदा अंदर शेख साहब कोई फार्मूला दियो, कसवट्टी दियो, मेयार दियो कि मेरे वालों इस्लामी अखुवत और भाईचारे च कमी नहीं होनी चाहिए, मैं समझना पैगंबर दी एक हदीस ही काफी। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया इत तो बगैर ईमान भी मुकम्मल नहीं हुंदा। हत्ता युहिब्बा ले अखीही मा युहिब्बु ले नफ्सिही। एक हदीस पल्ले बन लो, ओ ही अपने मुसलमान भरा लई पसंद करया कर जो तू अपनी जात लई पसंद करना है। और पंजाबी चाहते ना 100 गज रस्सा दे सिरे ते, फिर बोलो 100 गज रस्सा दे सिरे ते। तेरे को वादा घाटा हो जाए, गुनाह हो जाए, तू पसंद करना, तेनू को जलील करे ते दूसरे नू क्यों करना? तू पसंद करना कि तेरी बेटी नू तलाक होवे ते दूसरे दे घर क्यों जाड़ना? तू पसंद करना कि तेनू कोई गाल कढे? यही पसंद करना है ना। मेरे को वादा घाटा हो जाए तो माफी मिल जाए, वादा घाटा हो जाए तो मेरे ते पर्दापोशी हो जाए, वादा घाटा हो जाए तो किसी ना किसी तरह मेरी इज्जत बच जाए। यही मामला दूजे मोमन भरा ही रखिया कर, अल्लाह तेनू इस्लामी अखुवत दा बादशाह बना देगा। फरमाया इन्नमल मुमिनूना इखवा फअस्लिहू बैना अखवैकुम वत्तकुल्लाह लअल्लकुम तुरहमून। अच्छा तुसीं जिन्ने मर्जी सियासी बयान दे लो, जिन्नियां मर्जी ललकारां पा लो, फड़ा मार लो, जिन्नियां मर्जी लम्मियां तकीरां कर लो, सैमीनार कर लो, इजलास सद लो, जिन्नी देर तक तुसीं कम अज कम 5 काम नहीं करदे, इस्लामी अखुवत दा तकाजा पूरा नहीं। साडे बाद हुक्मराना और मजहबी रहनुमायां समझ लिया कि सियासी बयानबाजी दे नाल इस्लामी अखुवत दा हक अदा हो गया है। सब नालों पहली बात, पूरी दुनिया दे जिन्ने भी मोमिन मुसलमान रहिंदे ने सारियां वास्ते दुआ करया कर। सब नालों पहली बात है दुआ। और मैं ते तुहानू एक राज दी गल आई दसना, अगर जे चाहते हो ना अल्लाह तुहाडे माल जान औलाद च बरकतां कर दे, मेरे अल वेखो मदरसियां वास्ते दुआ ना छड्डिया करो। तुहाडे दीन दियां छौणियां जे
اے تواڈے اسلامی مرکز دے بالخصوص اپنے مدارس نو مضبوط کرو اور انہاں لئی دعا کرو. جیڑا بندہ اپنے مومن بھائیاں لئی دعا کردا ہے، مسلماناں لئی دعا کردا ہے، اللہ رب رحمان اودے لئی خیر تے برکت دے سارے دروازے کھول دیندا ہے. کوئی بھی وعدہ گھاٹا ہو جائے، کوئی بندہ آ کے کہنا تیرے بارے فلان اے کیا ہے، ادھر دیکھو، تسی کہنا اچھا اللہ اونوں بھی معاف کرے، اللہ مینوں بھی معاف کرے. لو گل مک گئی. اچھا جی انہیں میرے بارے گل کہی ہے نا، میں کہڑا کوئی نبی ہاں، جے خامی واقعی میرے چ گئی ہے اللہ مینوں معاف کر دے، تے جے میرے بھرا نو میرے بارے مغالطہ لگ گیا تے اللہ انہوں معاف کر. اے اجے انما المؤمنون. دوسری گل ہے ذکر خیر کریا کرو، او مسلمان بھراواں دا مومناں دا ذکر خیر کریا کرو، اچھے الفاظ میں ذکر کریا کرو. تیسرا کام ہے اخفاء العیوب و اصلاحہ منفردہ فردہ. عیب چھپایا کرو، تنہائی اندر الگ تو اصلاح کریا کرو. میرے بیٹا تو جڑے سوشل میڈیا نال وابستہ ہو، میں طالب علم تو رب دا واسطہ دے کے چاہتے کہنا، اور اگر یوٹیوب فیس بک تے میرا بیان جائے، میں مذہبی رہنماواں لیڈراں نو کہنا بالخصوص جڑے حق دے نال وابستہ ہو، آئے دن فیس بکاں تے بیٹھ کے تماشا نہ لگایا کرو. اپنے تنظیمی اختلافات بند کمریاں چ حل کرو. امت اس بات دی متحمل نہیں. حوصلہ شکن باتاں نہ کرو، عیب ظاہر نہ کرو. اور چوتھا کرنے والا کام ہے تعاونوا علی البر والتقوی. فلسطینی ہوئے یا انڈین ہوئے یا پاکستانی ہوئے یا بنگالی ہوئے یا سعودی ہوئے، جس مسلمان دی جنی مدد کر سکتے ہو ود چڑھ کے مدد کریا کرو. اللہ تبارک و تعالی رحمتاں دے سارے دروازے ہی کھول دوے گا. ویسے آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر امت مسلمان دے ذمہ داران حکمرانہ دی خدمت اندر میں گزارش کرانگا بساد ادب. تواڈے کول فوجاں بھی نے، تواڈے کول ٹینک بھی نے، تواڈے کول وسائل بھی نے. دیکھو ایک ایک رات اندر سینکڑوں شہادتاں ہو رہیاں نے. کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر تواڈے کولوں جڑے صاحب اقتدار لوگ ہو، رب دی بارگاہ وچ تانوں سوال کیتا جائے گا. کچھ ہمت کرو، کچھ کوشش کرو. انصر اخاک ظالما و مظلوما. ہاتھ رکھو ایک ظالم دا مل کے. تے اسیں انشاءاللہ دعا ہی کرنی ہے. ذرا میرے سینے ٹھنڈ پائیو. اللہ امت مسلمانوں بیداری نصیب فرما. اللہ امت مسلمانوں اتفاق و اتحاد نصیب فرما. یہودی نے جھڑے اے فرقہ وریت اور نفرت اور پارٹی بازی دیاں بنیاداں اور گھڑیاں دی اندر جڑا امت مسلمانوں دکیل دیتا ہے، اللہ پاک سانو اتفاق و اتحاد دی دولت نصیب فرما. پنجویں گل یہ کرنی ہے کہ اپنے مسلمان مومن بھرا دا نا عذر قبول کریا کرو. اچھا وہ لیٹ ہو گئے نہیں، وہ نہیں آئے، انہاں کو جملہ نکل گیا، کوئی عذر ہوئے گا، کوئی وجہ ہوئے گی، کوئی بیماری ہوئے گی، گل نہیں سمجھ آئی ہوئے گی، جلدی سے جملہ نکل گیا ہوئے گا. بھرا بندی دا تقاضا ہے عذر قبول کریا کرو. نبی کل کائنات علیہ السلام نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان یشد بعضہ بعضا وشبک بین اصابعہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن انج رہندے نے جویں ایک بلڈنگ دیاں اٹاں نے، جویں ایک عمارت ہے، بعض مضبوط کر دیے. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج اپنی انگلیاں دے درمیان تشبیہ کر کے نبی پاک نے دسیا کہ مومن نو کمزور نہیں کردا، مومن نو مضبوط کردا. ایک حدیث پڑھ کے میں حیران ہو گیا. آپ نے فرمایا المؤمن مرآۃ المؤمن یکف زیاتہ ویحوطہ من ورائہ. نبی پاک نے مومن دا آئینہ ہے تے مومن دا مال ضائع نہیں ہون دیندا، تے مومن دی کنڈ پیچھے او دے مال دا بھی چوکیدار ہے، او دی عزت دا بھی چوکیدار ہے، تے او دے گھر بار دا بھی چوکیدار ہے. ہن اپنا ایمان چیک کریے. ہاں فرمایا مومن دا مال نہیں ضائع ہون دیندا، یحوطہ من ورائہ. جو موجود نہ ہوئے تے پچھوں دی عزت دا بھی بھائی والے، گھر بار دا بھی رکھ ہے تے مال دا بھی رکھ ہے. ایک دیانتدار مسلمان بنو.
پتہ کہو جے مسلمان بنو؟ صرف 3 حدیثاں سنو پھر میں انشاءاللہ گل ختم کرنا۔ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن کچھ لوگ ایسے ہون گے جنہاں نو اللہ تبارک و تعالی نور دے ہو جائے ممبر عطا کرے گا، نبی بھی ویکھ کے رشک کرن گے، شہید بھی ویکھ کے رشک کرن گے۔ آ جڑے نور دے ممبراں تے لوگ بیٹھے نے، نبی بھی نہیں شہید بھی نہیں، انیاں شاناں کیوں مل گئیاں، مقام کیوں مل گیا؟ جواب ملے گا اے دنیا تے آپس اندر مومن سن، بھائی بھائی سن، اے میری وجہ تو آپس اندر پیار کر دے سن، آج میں نانو نور دے ممبر عطا کر دیتے ہیں۔ مسند احمد یہ روایت بعد محدثین نے حسن قرار دیتا ہے۔ رسول پاک نے فرمایا ہے کہ جنتی بندہ تو آڈے کو لا رہا ہے۔ خلاصہ اے وے نتیجہ نکلیا، پتہ لگا کہ جنتی کیوں ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنتی کیوں قرار دیتا ہے۔ وہ فرمان لگے میں لمے چوڑی تہجد نہیں پڑھدا، لمے چوڑے نوافل تے لمیاں چوڑیاں رکھتا نہیں پڑھدا۔ ایک میرے اندر خوبی ضرور ہے، میرے دل اندر کسے مومن تے مسلمان دے بارے کینہ بھی نہیں تے بغض بھی نہیں۔ یار گل سنو، اس جملے دا ذرا میں جواب دیو ہاں میرے الویخ کے، اسی ہے کنے کہاں کہ ایک دوجہ دی جڑاں وڑھتے جا رہے ہیں۔ اور پائی اسی اللہ دی زمین تے حجت عقیدہ توحید و سنت والے، اسی انبیاء دے وارث ہیں، رب دے قرآن دے وارث ہیں۔ سانو ایکے دی لوڑے، محبت دی لوڑے، درگزری دی لوڑے، مل جل کے اللہ دی زمین تے اللہ دی توحید نو غالب کرن دی ضرورت ہے۔ اور بیٹا اپنی ذمہ داری سمجھو، چھوٹیاں چھوٹیاں باتاں تو سٹ پٹا اٹھنا اور اپنے بڑیاں نو بے عزت کرنا اور محاذرائی کرنا، بیٹے کوئی دین دی خدمت نہیں۔ انا زعیم ببیت فی ربض الجنہ لمن ترک المراء وَإِن كَانَ مَحِكَّا یا وَلَوْ كَانَ مَحِكَّا کو کما قال علیہ السلام، فرمایا جڑا بندہ حق تے ہو کے بھی جھگڑا نہیں کردا، اسلامی اخوت بھائی چارے دا خیال رکھ دے، میں انہوں اللہ دی جنت اندر محل لے کے دا۔ انما المؤمنون انج نہیں، انما المؤمنون فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اچھا ان حالات اندر 3 وظیفے نہیں چھڑنے۔ نمبر 1، فلسطین دے مظلوماں نو ذہن چ رکھ کے تے اسرائیل دے کافراں ظالماں نو ذہن چ رکھ کے سورہ بقرہ دیاں آخری دعائتاں پڑھو راتاں نو اٹھ کے، تہجد دے اندر، اشراق دے اندر، سنن دے اندر، نوافل دے اندر سورۃ البقرہ دیاں آخری دعائتاں پڑھو۔ تے پتہ کی کہنا ہے؟ ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ او پار نہ بائی، ایتھے سبحان اللہ نہیں کہی دا، ایتھے آمین کہی دا۔ ایک دفعہ میں پھر پڑھنا تے ترجمہ کرنا ذرا جمعے محبت نہ آمین کہہ دیو۔ ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا، اللہ ساڑھے تے بوجھ نہ پائیں جڑے بوجھ تسی پہلیاں قوماں تے پائے نے۔ ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، اللہ جڑا میں پار چک نہیں سکدا میرے تے او پار نہ پایا جے، میرے تے بیٹیاں دا پار نہ پایا جے، بیماریاں دا پار نہ پایا جے، غربتاں دا پار نہ پایا جے، تو جو میرے وال محتاجی دا پار نہ پایا جے۔ واعف عنا، گناہگار بڑے ہیں درگزری کر دے، واعف عنا، اللہ ساڑھے تو درگزری کر دے، معاف کر دے، رحم کر دے۔ فانصرنا علی القوم الکافرین۔ اچھا اے دعا آج کل نا سجدیاں چ بہت زیادہ پڑھو بیٹا، تو اجے بھی فیس بک تے ہوئی غلاستاں کرنا، تیرا کلیجہ نہیں پھٹیا اے بچیاں دیاں لاشاں وے کے، بچیاں دیاں لاشاں وے کے، پتر تیری بھی ایک ذمہ داری ہے۔ اے دعا سجدیاں چ بہت زیادہ پڑھو۔
اللہم میں دعا کرنا محبت نامین کہنا اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. سارے آمین کہہ دیو اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہ اسی تانوں جنگ اندر بلا رہے ہیں، اللہ جنگ اندر اترو اور اللہ سانو اس اسرائیل دی شرارتہ تو محفوظ فرما دیو. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اپنے سجدے اندر پڑھو، جدوں میں کوئی غم ناک تکلیف دے خبر سن دے ہو نا، اے زیادہ تو زیادہ پڑھو. اور دوسری دعا اللہم اکفنیہم بما شئت. اے میں جملہ پڑھنا جڑا بندہ کہتا ہے نا میں لمبی چوڑی فہرست نہیں پڑھ سکتا مسلمانہ دے حق اندر، مظلوم فلسطینیاں دے حق اندر اور اسرائیلی ظالماں دے خلاف، اینا کا جملہ یوٹیوب تے آ جائے گا پروگرام. اے لازمی سیدی اندر رو رو کے پڑھی. میں پڑھنا تے محبت نامین کہہ اللہم اکفنیہم بما شئت. اللہم اکفنیہم بما شئت. اللہم اکفنیہم بما شئت. اللہم اکفنیہم بما شئت. باقی میں تو انہوں پالیسی پوری دس دیتی ہے، کوئی زیادہ افراد تفری اور خرابی کرن دی ضرورت نہیں. فوج دے خلاف اور حکومت دے خلاف زیادہ کوئی بد زبانی دی ضرورت نہیں. اچھے طریقے نہ انہاں دی توجہ دلاؤ. ایک حکمرانہ دی ذمہ داری ہے انہاں دی مدد واسطے پہنچنا. نہ اسی جا سکنے ہیں نہ ساڑی مدد پہنچ سکتی ہے. اور حکمرانہ لی دعا کرو اللہ پاک انہاں نو کچھ کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک انہوں کچھ کرن دی توفیق عطا فرمائے. میری تاڑی ذمہ داری کی ہے انما المؤمنون. چھڑ دیو یار زدان. اور مولانا ادریس ساکب دے دستو بازو بنو، دیکھو ماشاءاللہ تبارک اللہ تا حد نگاہ. میں نے شیخ صاحب دس رہے سن 400 دے قریب طلبہ پڑھ رہے نے. انما المؤمنون. اے جو تاڑی ذمہ داری انتشار دی بات نہ کرو، اختلاف دی بات نہ کرو، پائی پائی بن کے رہو. لو خطبہ ختم جب انہوں سبق سنا دیو انما المؤمنون. تو انہوں لوگاں نے پوچھنا ہے فیصل آبادو مولوی صاحب آئے سن کی پیغام دے کے گئے نے؟ کہنا یہی پیغام دے کے گئے نے انما المؤمنون. بھلیا سبق یاد کر لو انما المؤمنون. اور دلان چے دڑاڑا آ جان تے اللہ دی نصرت اٹھ جان دی جے. اور دلان چے دڑاڑا آ جان تے اللہ دی مدد نراز ہو جان دی جے. اللہ دی قسمیں مٹھی پر جڑے بدری سن ایک دجے دے مردے مردے سن. مٹھی پر جڑے غزوہ احد والے سن ایک دجے دے مردے مردے سن. تائیں انہاں دی مدد لئی آسمان تو فرشتے اتر دے سن. ایتھے آپس مفادات دی جنگ لڑدا پھرنا ہے، اپنے مفاد دی خاطر استاں پہ مال کردہ پھرنا ہے. اج دے خطبہ جمعہ دا پیغام میں ذرا محبت دینال انما المؤمنون. تسی نہ ذکر کر سکتے ہو نہ پڑھ سکتے ہو. میں تعلیماً تو انہوں بلا بھی سکنا تے کوئی شے یاد بھی کروا سکنا. انما المؤمنون اخوان فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون. ایتھوں ہی گل شروع کی تھی سے ایتھے ہی ختم کرنا ہے. اللہ فلسطینیہ دی مدد فرما. پھر بولو اللہ فلسطینیہ دی مدد فرما. جے میں امریکہ تو لے کے برطانیہ تک پورا یورپ یوکے انڈیا سب اسرائیل نہ جا کے کھڑے ہو گئے نے. اللہ پاک ساڑھے بھی جتنے مسلمان حکمران نے اللہ انہوں فلسطینیہ دے نال کھڑیاں ہون دی توفیق عطا فرما. اللہ اسرائیل دا ستیہ ناس فرما. بیٹے محبت نہ درد دل نہ آمین اندر شامل ہو جا. اللہ انہاں اسرائیلیاں دا ستیہ ناس فرما. اللہ انہوں تباہ و برباد فرما. اللہ انہوں عبرت دا نشان بنا. اور اللہ پاک ساڑھے جڑے مظلوم مسلمان نے مقہور اللہ انہوں دی مدد فرما. ساکب صاحب میں نے کل ایک فلسطینی دا فون آیا واٹس ایپ اندر موجود ہے. اور شیخ صاحب ساڑھا علاقہ دے چلو غزہ دے قریب تھوڑا جا محفوظ ہے لیکن حالت ہے وے کہ گیس بھی کوئی نہیں، بجلی بھی کوئی نہیں، آمد و رفت دا رستہ بھی کوئی نہیں، خورد و نوش دی چیز بھی کوئی نہیں. بے یاروں مددگار بیٹھے ہیں. انہوں پوچھا کوئی امداد دا طریقہ. انہوں نے کہا جی ساڑھے تک فی الحال کوئی چیز نہیں پہنچ سکتی. حالت ہے کہ ساڑھے کو اس ٹائم کچھ نہیں، رستے بند، ہر چیز بند. اللہ جی اصحاب غار دی مدد کر سکتا ہے تے آج تو وہی رب اللہ اپنی رحمت دے نال اصحاب فلسطین دی مدد فرما.
اللہ سانو ایک دوسرے نو معاف کرن دی توفیق عطا فرما. پتہ نہیں زندگی دا آخری جمعہ ہوئے میں رواں نہ رواں، اگر ہاتھ جوڑنے جائز ہوندے تے میں تواڈے اگے اج ہاتھ جوڑ جاندا. علاقے والیو اس ادارے دے خادم بن جاؤ. یہ کسے دی ذاتی جائیداد نہیں جے، یہ اللہ دے دین دی چھونی جے، اے رب دے قرآن دی چھونی جے، نبی دی سنت دی چھونی جے. حضرت قاری ادریس صاحب، مولا یوسف قصوری صاحب، دیگر احباب دے دست و بازو بنو، خرچ بھی کرو، بچے بھی لے کے آؤ، سب کچھ ادارے دے نام وقف کرو. انشاءاللہ الرحمن اللہ تواڈیاں محنتاں نو کدی ضائع نہیں کرے گا. اللہ دے حضور پھر میں دعا کرنا، اللہ جو کوئی وعدہ گھاٹا مسلماناں دے حق چ ہو گیا اللہ سانو معاف فرما دے، کلمہ خیر دی توفیق دے دے، اج دا خطبہ ہدایت دا ذریعہ بنا دے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا. ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے. تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی. رب دیاں یاریاں چھڑ کے نا اسی آپ ہی لڑ لڑ کے پہ مرنے ہاں. دن رات ایک کوئی منصوبہ ہے، انہوں ٹھیٹ کیویں کرنا ہے، انہوں شرمندہ کیویں کرنا ہے، انہوں جواب کیویں دینا ہے، انہوں ڈی گریڈ کیویں کرنا ہے، انہوں سیڈ تے کیویں لاؤنا ہے، انہوں نکرے کیویں. رب دیاں یاریاں چھڑ کے جدوں اسی ایک دوجیاں دے مگر پہ جائیں گے نا، پھر اے ہی حالات نے جڑے توڑے سامنے ہو گئے نے. اللہ پاک جو سنیا سنیا عمل دی توفیق عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. کباد ارشاد فرما. ویسے تو کو لے کے مشورہ لینا ہے، میرے حال ویکھو ذرا. میں پہلی دفعہ آیا تھے جمعہ پڑھان، تہاڈی رونق ویکھ کے میرا دل کردا ہے کہ سال کے بعد ایک جمعہ پڑھا دیا کریے. تہاڈا کی خیال ہے؟ پر اس طرح نہیں جی اگلے سال میں آیا تو پھر کم از کم ایک ایک بندہ نال لے کے آنا ہے. وعدہ انشاءاللہ مسیتے بیٹھے ہو؟ چلو انشاءاللہ اللہ دی توفیق دے نال میں پوری کوشش کراں گا کہ کم از کم سال چ ایک دفعہ تواڈے نال ملاقات ہو جائے. تے میں خطبے اندر دعا کرنا مسنون دعا ہے، میرے ال ویکھ کے آمین کہے آ جی. اللہ اسی طرح سانو کعبۃ اللہ دے جمعے نصیب کری، اللہ اسی طرح عرفات دی حاضری نصیب فرمائی، اللہ مسجد نبوی دیاں نمازاں نصیب فرمائی. ایک میں دلوں دعا کرنا صدقے دل نہ آمین کو، اللہ مکے مدینے دا رائی بنا دے، اللہ مکے مدینے دا مسافر بنا دے. جڑے پتر چاہندے نے نا ساڈے مدینہ یونیورسٹی داخلے ہو جان، اللہ اپنی رحمت نال انہاں بچیاں نوں اعلیٰ تعلیم پوری کرن دی توفیق عطا فرما. اللہ ساڈے بچیاں نوں علماء بنا، ساڈے بچیاں نوں دین دے عالم بنا. اور اے دعا کریا کرو سورہ فاتحہ دی طرح میرے کو اے دعا سکھ لو. اے دعا کریا کرو، اللہ جیڑا بندہ تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کر دے، اللہ دی بھی مدد فرما. اوہ کمیاں رہنیاں نے، کتائیاں رہنیاں نے. بچیو پگڑیاں اچھالنا کوئی عزت نہیں، بیٹا زبانہ کھلنا کوئی عزت نہیں. اللہ کو تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کر دیا تو اللہ دی مدد فرما. اور مولا ادریس ثاقب صاحب اور اساتذہ اکرام پوری ٹیم رفقا ساتھی اللہ انہاں دے مال جان اندر برکتاں فرما. جڑے ساتھی باہر نے انہاں دی خدمت بھی گزارش ہے زیادہ تو زیادہ تعاون فرماؤ. خواتین والو اچھی رپورٹ آنی چاہیے. مینوں پتہ لگا ہے کہ خواتین بہت کثرت اور محبت نال ماشاءاللہ تشریف لے آئیاں نے. اور جڑے وظیفے میں تانوں تین دسے نے اے نہیں تسی انہاں دناں وچ بالخصوص بھولنے. سورہ بقرہ دی آخری دو آیتاں اور ایک میں دعا پڑھنا ایتے تسی آمین بھی کہنا تے اینو یاد بھی کرنا ہے. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم اکفریہم بما شئت. اللہم اعز الاسلام والمسلمین، اللہم اعز الجہاد والمجاہدین، اللہم اجعل کلمت اللہ ہی العلیٰ وجعل کلمت الکفر ہی السفلی. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم وجعلنا منہم واخذل من خذل دین محمد صلی اللہ علیہ وسلم ولا تجعلنا منہم.
ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قاعدا واحفظنا بالإسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا اللهم إنا نسألك من الخير كله خزائنه بيدك ونعوذ بك من الشر كله خزائنه بيدك لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم أهلك الظالمين بالظالمين اللهم أهلك الظالمين بالظالمين اللهم خذهم أخذ عزيز مقتدر اللهم خذهم أخذ عزيز مقتدر ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تو شیخ صاحب نے خطبے کے دوران خود ہی اظہار کیا ہے، تو ہم سب میرے سمیت آپ سب ہم سب درخواست کرتے ہیں شیخ عبد المنان راسخ حافظہ اللہ سے کہ سال کا ایک جمعہ ہمیں عطا کر دیں. کیوں بھائی؟ سارے بھائی میرے ساتھ اتفاق کرتے ہیں نا کہ ہمیں سالانہ ایک جمعہ شیخ عبد المنان راسخ حافظہ اللہ عطا کر دیں. انشاءاللہ دے دیں گے. اگر نہ دیں گے تو پھر ہم اسی طرح دوبارہ پھر اکٹھا کر کے پھر دوبارہ مطالبہ کریں گے. ایک نہ ایک وقت آئے گا سالانہ جمعہ دے دیں گے انشاءاللہ. یہ تو بڑے نرم دل انسان ہے، دے دیں گے انشاءاللہ. جزائے خیر دے. تو بھائی لمبی بات نہیں ہے، میں آپ سب کا دل کی اتھا گہرائیوں سے شکر گزار ہوں. جتنے حضرات یہاں پہ تشریف لائے لمبے لمبے سفر کر کے، بالخصوص فضیلت الشیخ مولانا عبد المنان راسخ حافظہ اللہ اور میرے دیگر جتنے مہمانان گرامی، اور آپ حضرات جہاں تک بھی تشریف فرمائیں، جہاں سے بھی آپ آئیں، آپ کو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. میرے سامنے دعا کی ایک لمبی فہرست ہے. بڑے ساتھیوں نے فون کر کے کہا کئی بیمار ہیں بیچارے، کئی، اور خصوصی طور پہ حضرت شیخ الحدیث صاحب نے بھی حکماً مجھے فرمایا کہ رات ہمارا ایک طالب علم حافظ عمیر تجوید پڑھتا ہے، اس کی والدہ صاحبہ فوت ہو گئیں، ان کی بخشش کے لیے دعا کرنے. اور میرے کئی بھائی لمبے سفر کر کے تشریف لائے ہیں اور صرف دعا کے لیے آئے. خطبہ بھی سنا، دعا کے لیے بار بار کہہ رہے ہیں جی شیخ صاحب سے ہمارے لیے دعا کروانا. تو میں یہ کہتا ہوں کہ مولا، میں جس نے بھی مجھ سے کہا، مولانا یوسف قصوری صاحب سے کہا، شیخ عبد المنان راسخ صاحب سے کہا، دیگر اساتذہ کرام سے جس نے بھی کہا، مولا سب کی پریشانیاں ختم فرما دے. تو ابھی دعا ہوتی ہے. حضرت شیخ عبد المنان راسخ حافظہ اللہ دعا کرتے ہیں. جب دعا کا کہہ دیا جائے تو دعا کرنی چاہیے، لیکن دعا کی قبولیت کا راز وہی ہے جو میں نے خطبے میں بیان کیا. اگر آپ کو سبق یاد ہے تو مجھے سنا دیں. انما المؤمنون، بس اپنے دل کشادہ کریں، توحید و سنت والوں کے لیے اپنے دل فراخ کریں، معاف کریں. انشاءاللہ اللہ تعالیٰ ناممکن چیزیں بھی ممکن بنائے گا. دائیں بائیں نہ دیکھیں، یقین سے دعا کریں. جس بھائی نے جس آس سے کہا ہے اللہ پاک اپنی رحمت سے عطا فرمائے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم إني أسألك بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم اے میرے اللہ سانو اپنی رحمت نال معاف فرما اللہ سانو اپنی رحمت نال معاف فرما اللہ ساڈے آبا و اجداد نو معاف فرما انہاں چوں جہدے کول باپ نہیں اللہ او دے باپ دی قبر نو جنت دا باغیچہ بنا اللہ جہدے کول ماں نہیں او دی ماں دی قبر نو جنت دا باغیچہ بنا اللہ ساڈے ماں باپ دی بخشش فرما اللہ جنہاں دے ماں باپ بیمار نے شفا عطا فرما بیٹے نے اپنی والدہ دے بارے دسیا اللہ دی والدہ نو شفا عطا فرما احسان بھائی دے مامو جان اللہ پاک انہاں نو عافیت عطا فرما اے میرے اللہ سانو ہر قسم دی لچاری بیماری آوازاری معذوری تو محفوظ فرما ایک میں دعا کرنا محبت نہ آمین کیا جے اللہ سانو ساری زندگی کسے دا محتاج نہ کری اللہ سانو ساری زندگی کسے دا محتاج نہ کری اللہ تیرے درد بکاری تیرے درد منگتے تیرے درد سوالی اللہ سانو اولاد دا بھی محتاج نہ کری اللہ سانو تیاں پتران دا بھی محتاج نہ کری اللہم اغننا بفضلک امن سواک اللہم اغننا بفضلک امن سواک اللہم اغننا بفضلک امن سواک ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الآداء اللہم انا نعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءت نقمتک وجمیع سخطک الہ العالمین جنہ کو بیٹے نہیں نیک بیٹے عطا فرما اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے عطا فرما اللہ بیٹیاں والیاں دے بیٹیاں نو قرآن دا امام بنا حدیث دا امام بنا اللہ ماں باپ دی زندگی اندر انہاں دے بچیاں نو ممبر و محراب دا وارث بنا اللہ خطیب دین و دنیا بنا اللہ ساڈیاں بچیاں نو عالمات فاضلات بنا اللہ ساڈیاں بچیاں نو دیندار باحیا باکردار بنا اللہ جڑے اولاداں والو دکھی نے سکھ نصیب فرما اللہ جنہ دیاں اولاداں بدتمید نافرمان نے اللہ ہدایت نصیب فرما اللہ تیاں پترا والو اکھاں ٹھنڈیاں فرما اے میرے اللہ اپنی رحمت دے نال اس ادارے نو قیامت تک آباد فرما حضرت قاری ادریس ثاقب صاحب حافظہ اللہ دے جتنے رفقا نے پوری ٹیم اللہ پاک انہاں دی غیبی مدد فرما اللہ انہاں دے ذریعے اس علاقے اندر اپنے دین نو غالب فرما اللہ رحمت دے فرشتیاں نہ مدد فرما اللہ زمزم پلا رج رج پلا تے مکے صدقے پلا اللہ زمزم پلا رج رج پلا تے مدینے صدقے پلا جننے آئے نے جتھوں آئے نے جڑے ٹر گئے نے او بھی جڑے بیٹھے نے او بھی اللہ سب نو بیت اللہ دے طواف نصیب فرما اللہ سب نو صفا مروہ دی سائی نصیب فرما اللہ فلسطینیہ دی مدد فرما اللہ فلسطینیہ دی مدد فرما اللہ اسرائیلی فوجیاں نو تباہ و برباد فرما اللہ اسرائیلی فوجیاں نو نیست و نابود فرما اللہم اہلک الظالمین بالظالمین اللہم اہلک الظالمین بالظالمین اللہ جتنے فلسطینی نے اللہم انصرہم نصرا عزیزا اللہم انصرہم نصرا عزیزا جتنے اسرائیلی نے اللہ پاک خذہم اخذ عزیز مقتدر اللہم خذہم اخذ عزیز مقتدر اے میرے اللہ سانو اپنی رحمت نال معاف فرما ساڑھے حکمرانہ نو غیرت نصیب فرما جرت نصیب فرما جتنے بھی نوجوان مرد و خواتین بزرگ تشریف فرمانے اللہ من دیاں نیک مراداں پوریاں فرما اللہ جتنے بھی تیرے گناہگار بندے ہیں تیری عزت اور جلالت دی قسم تیرے در تو علاوہ در کوئی نہیں تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں کسے تو کوئی آس امید نہیں اللہ تیرے درد منگتے ہیں اللہ سانو معاف فرما اللہم انت الغنی و نحن الفقراء اللہم انت الغنی و نحن الفقراء اغننا بفضلک عمن سوا
اللہ ملک پاکستان دی حفاظت فرما، ساڑے اداریاں دی حفاظت فرما، لٹیریاں تو اللہ اس وطن نو محفوظ فرما، مخلص قیادت نصیب فرما۔ اللہ اس ادارے جو دین دے محدث پیدا فرما، مفکر پیدا فرما، دین دے پہرے دار اور چوکیدار پیدا فرما۔ انہیں بچیاں نو اساتذہ لی صدقہ جاریہ بنا، جتنی خواتین بیٹیاں پینا ماما آئیاں نے اللہ انہاں دا آنا قبول فرما، انہاں نو گھراں جو سکھ نصیب فرما، اللہ انہاں نو برکت ایمان والی زندگی نصیب فرما۔ اللہ زندگی شان والی دے دے، موت ایمان والی دے دے، زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے دے۔ اللہ وضو دی حالت اندر موت نصیب فرما۔ اللہ آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ موت ویلے جنت دی زیارت نصیب فرما، فرشتیاں دی سلامی نصیب فرما۔ یا اللہ کوئی خالی نہ جائے، اللہ دل دی دنیا بدل دے، اے میرے اللہ دل بدل دے، اللہ دل نرم فرما دے، اللہ ساڑے دلاں چ ایمان موئزن فرما دے، سانو پائی پائی بن کے رہن دی توفیق عطا فرما دے، اللہ سانو عزتاں دا پائی وال بنا دے، خوشیاں دا پائی وال بنا دے، اپنے مومنہ مسلمانہ دا دفاع کرن دی توفیق عطا فرما دے۔ اے میرے اللہ وضو دی حالت اندر موت نصیب فرما، اللہ خاتمہ ایمان تے فرما۔ اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن ابقیتہ منا فابقہی علی الایمان۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہم اجعلنا وجیہا فی الدنیا والآخرہ ومن المقربین۔ اللہم اجعلنا من عبادک المخلصین۔ اللہ ساڑا آئدہ پروگرام قبول فرما، کمی کوتاہی رہ گئی تے معاف فرما۔ اللہ ساڑیاں چوڑیاں رحمتاں مالا مال کر دے، اللہ ساڑیاں چوڑیاں رحمتاں مالا مال کر دے۔ اللہ سانو اپنے بندیاں لی خیر دا ذریعہ بنا دے، خوشبو دا ذریعہ بنا دے، اللہ محبتاں ونڈن والا بنا دے۔ اللہ دل دیاں سختیاں سوچاں دیاں پلیدگیاں اللہ انہاں چیزاں تو محفوظ فرما دے، اللہ پیڑے انجام تو محفوظ فرمائی، بری موت تو محفوظ فرمائی، اچانک موت تو محفوظ فرمائی، عافیت سلامتی نہ شہادت دی موت نصیب فرما۔ ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من المحرومین وانت خیر الغافرین وانت ارحم الراحمین وانت رب العالمین۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي